بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کا نام کیتے سی فرعون کو پتہ لگے تواڈے مال دے اندر رہن والی تواڈی نوکرانی تواڈے گھر دے اندر کم کرن والی تے کو خدا نہیں مندی کئی بے کو خدا مندی ہے۔ فرعون ظالم نے سزا دیتا جس ویلے بی بی فرعون دے دربار دے اندر پہنچے۔ میرا نوجوان توجہ فرماؤ، او میرا بھرا توجہ فرماؤ، میں تے اللہ دا قرآن سناونے یا میٹھے نبی دا فرمان سناونے اے جوانیاں اللہ دا قرآن نال سویا بردن کسے کہانی نال سویا نہیں بردیا اے میرے اللہ دا قرآن نال سونے بردے نہیں اے عمرہ اللہ دا قرآن نال سویا بردے نہیں اے قبر اللہ دا قرآن نال سونے بردے آمد کو اللہ دا قرآن سناوا میٹھے نبی دا فرمان سناوا۔ فرمایا عورت ذات بی بی ہے فرعون دے دربار دے اندر گئی کھڑی ہے۔ اللہ اکبر کبیرہ، نہ دنیا ہے نہ پیسہ ہے نہ مال ہے۔ فرمایا کچھ ہے مان کری صرف اللہ دے نام دے تے استعمال کھڑی کر دیے۔ فرعون دے دربار دے اندر عورت گئی ہے